أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. جد ہلائی جائے گی زمین اس دے لائق دا ہلاونا کڈ دے گی زمین پہاڑ اپنے آکھے گا آدمی کی ہویا اے نو اس دن دسے گی خبراں اپنیاں نیکی بدی جو جو کیتی نے سب دسے گی اس واسطے جو تیرے رب نے حکم بھیجیا اس نو اے کرن دا اس دن ہو مڑن گے لوک پات پات دے تے وخائے جان گے عمل اپنے پھر جن کیتی ذرا پار پلے آئی ویکھ لے گا اونوں تے جن کیتی ذرا پار بریائی ویکھ لے گا اونوں